13 اگست 2026 نوں ادارہ جامعہ محمدی شریف دے وچ قومی ثقافتی دیہاڑ منایا گیا، جس وچ ملک دی چھ ثقافتاں دا ذکر کیتا گیا اور اوہ نمائش کیتی گئی، جنہاں وچ پنجاب، سندھ، سرحد، بلوچستان، گلگت بلتستان اور کشمیر دی ثقافتاں شامل ہن۔ اتھے پنجابی ثقافت وچ حقہ اور ڈھول ویکھ کے اک مخصوص طبقہ، اک مخصوص لابی نے اک پراپوگنڈا شروع کر دتا کہ اتھے غیر اسلامی جیہڑی دی ترویج ہو رہی ہے اور آہستہ آہستہ ایہہ ادارہ پتہ نہیں کس پاسے جا رہیا ہے۔ میں تہانوں صرف نا 2026 دے وچ ہن تک، جنوری توں لے کے ہن تک جیہڑے پروگرام اتھے ہوئے نیں، اک چھوٹا جیہا تعارف اوہناں دا پیش کرنا تے تہانوں آئیڈیا ہو جاسی کہ ادارہ جامعہ محمدی شریف، جیہڑے ملک دے باقی مذہبی ادارے نیں، اوہ روایت تے چل رہیا ہے یا کہ اک نواں انقلاب لیا رہیا ہے مذہبی اداریاں دے وچ وی۔ جس طرح دی تعلیمات ہو رہیاں نیں، جس طرح دے پروگرام ہو رہے نیں، کی ایہہ اج دے وقت دی لوڑ نہیں؟ اس بارے فیر اگے بعد وچ دوبارہ گل کرنے آں جی۔ جنوری اگر اسی شروع کریے تے پہلا پروگرام منشیات دی روک تھام تے ٹریفک قوانین دی آگاہی دے بارے اک سیمینار ہویا، جس دے وچ ڈی پی او چنیوٹ نے شرکت کیتی اور اوہناں نے منشیات دے روک تھام دے واسطے اور ٹریفک دی جیہڑی آگاہی ہے اس واسطے اک خوبصورت لیکچر دا اہتمام کیتا گیا۔ 18 فروری نوں اردو اور اے آئی تربیت، اس دے تحت ایہہ یاد رہے کہ ایہہ سارا مذہبی ادارے دے بچیاں واسطے کیتا جا رہیا ہے کہ اے آئی دی اوہناں نوں تربیت دتی جا رہی ہے، کیونکہ وقت دی اج بہت وڈی لوڑ ہے۔ 11 مارچ نوں قومی مرکز مطالعہ سیرت دے پنجویں یوم تاسیس دے موقع تے، چونکہ اتھے قومی مرکز مطالعہ سیرت دا دفتر وی ہے، اوہدے پنجویں یوم تاسیس دے موقع تے خوبصورت پروگرام کیتا گیا۔ 18 مارچ نوں اسلامو فوبیا تدارک دے عالمی دیہاڑ دے اتے، جیہڑا عالمی دیہاڑ اس تے منایا گیا، اس دے اتے پروگرام منعقد کیتا گیا۔ 23 مارچ نوں یوم پاکستان دے سلسلے دے وچ پرچم کشائی کیتی گئی اور اک خوبصورت پروگرام وی ترتیب دتا گیا۔ 28 اپریل نوں فکر اقبال کی روشنی میں تعمیر نو، جس دے وچ ڈائریکٹر اقبال اکیڈمی پروفیسر ڈاکٹر عبدالرؤف رفیقی صاحب، اوہناں نے اپنا کلیدی خطبہ دتا۔ 29 اپریل نوں شاہ ولی اللہ مرکز، جیہڑا اتھے ادارے دے وچ وی قائم ہے، بچیاں دے تحقیقی مرکز ہے شاہ ولی اللہ مرکز، اتھے ہر مہینے تقریباً اک تحقیقی سیمینار ہوندا ہے، جس وچ ادارے دے بچے اپنے تحقیقی آرٹیکل لکھ کے تے پیش کردے نیں۔ اوہناں جیہڑی شاہ ولی اللہ دی کتاب حجت البالغہ، اس دے اتے اک لیکچر دا اہتمام کیتا گیا۔ 7 مئی نوں علامہ اقبال اور تحریک احمدیت، تسی ویکھ لو پروگرام کس نوعیت دے نیں۔ علامہ اقبال اور تحریک احمدیت دے حوالے نال اک خوبصورت پروگرام کیتا گیا اور اس توں بارے جیہڑے باہر توں آئے ہوئے، جنہاں لیکچر ڈیلیور کرنا، اوہناں نے لیکچر ڈیلیور کیتا۔ تفصیل اس نوں دس رہیا کہ تسی تھلے تصویراں چ ویکھ رہے ہو۔ 10 مئی نوں یوم تشکر معرکہ حق بنیان المرصوص اوہ منایا گیا روایتی طریقے نال۔ 16 مئی نوں مجاہد ملت مولانا محمد ذاکر رحمۃ اللہ سیمینار منعقد کیتا گیا، جس وچ ڈاکٹر نجم الحسن، ڈائریکٹر ریڈیو پاکستان نے شرکت کیتی۔ 9 محرم نوں ذکر محفل امام حسین منائی گئی۔ 18 محرم نوں جیہڑی یوم تاسیس، جیہڑا 96 ادارے دا یوم تاسیس ہے، اوہ منایا گیا۔ فیر جیہڑا ہے اس مہینے ہی دو روزہ قانونی آگاہی سیمینار جیہڑا شریعہ اکیڈمی اسلام آباد دے تعاون نال منایا گیا۔ اس وچ علماء واسطے اور فضلاء واسطے آگاہی قانون دی دتی گئی۔ علاقے دے سارے امام مسجد جیہڑے نیں، اوہناں نوں اکٹھے کیتا گیا اور اوہناں نوں قانون دی آگاہی وی دتی گئی۔ اس شام نوں وکلاء واسطے اور شریعہ اکیڈمی دی ٹیم دے واسطے پینل ڈسکشن واسطے وکلاء نوں، علاقے دے وکلاء نوں دعوت دتی گئی۔ اور اس توں علاوہ 8 اور 9 اگست نوں دو روزہ library management and training workshop دا اہتمام کیتا گیا، جس وچ جیہڑے قریبی تمام سکول اور کالجز دے لائبریرین نیں اور جیہڑے بچے لائبریری سائنس پڑھدے نیں، اوہناں واسطے تربیتی ورکشاپ دا انعقاد کیتا گیا۔ ایہہ دو روزہ منعقد ہوئی۔ 13 اگست نوں قومی ثقافتی نمائش تے نال کتاب میلے دا اہتمام کیتا گیا۔ 14 اگست نوں پرچم کشائی کیتی گئی اور پاکستان دی سلامتی لئی دعا کیتی گئی۔ میں نال تہانوں دسدا جاواں کہ اس ادارے دے وچ، اس ادارے دے انڈر ٹوٹل 2500 طلبہ طالبات آؤندے نیں، جس دے وچ 300 توں زیادہ طالبات نیں اور باقی طلبہ نیں۔ ٹوٹل تقریباً 120 توں 125، 30 دے درمیان ملازمین نیں جیہڑے کم کردے نیں۔ ٹوٹل اگر میں تہانوں اندازہ لاواں نا کہ تسی آپ اندازہ اس دے وسعت دا لا لو کہ ہک دن دے وچ 12 من آٹا پکدا اے اس ادارے دے وچ، جیہڑا خیراتی ادارہ اے، اور ایتھے لوگ جیہڑے بچے نیں اوہ سارے کھاندے نیں، جیہڑے ملازمین نیں اوہناں the family جیہڑی ایتھوں دی اے، اوہناں نوں وی کھانا ایتھوں دتا جاندا اے۔ ایتھے شاہ ولی اللہ جیہڑا مرکز ہے، قومی مرکز مطالعہ سیرت ہے، اقبال مجلس سوسائٹی ہے، شعبہ تربیت ہے، شعبہ دعوت و ثقافت اسلامی ہے، پیغام پاکستان سینٹر ہے۔ تعلیمات دے حساب نال اک، چونکہ ویڈیو بہت لمبی ہو جاسی کہ درس نظامی توں علاوہ کی کی پڑھایا جاندا ہے، اوہ انشاءاللہ فیر کسے ویڈیو دے وچ۔ تساں دسنا ایہہ ہے کہ ایہہ سارے اس طرح دے پروگرام کسے تعلیمی ادارے چ ہو رہے نیں؟ ایہہ سارا کجھ ہو رہیا ہے صاحبزادہ محمد قمر الحق صاحب، ناظم عمومی ادارہ جامعہ محمدیہ شریف، اوہناں دی سربراہی دے وچ، اوہناں دی رہنمائی دے وچ اور اوہناں دے ویژن دے مطابق۔ اس ادارے the vision کی ہے، ایہہ دسن دی لوڑ کائی نہیں۔ ایہہ ایہناں پروگراماں توں ہی لگدا پیا کہ اس ادارے the vision کی ہے۔ اور بہت سارے بچے جیہڑے درس نظامی کر جاندے نیں، ایہناں اگے یونیورسٹی دے وچ وی تعلیم واسطے اوہناں دی بہت زیادہ مدد کیتی جاندی ہے۔ تے جیہڑے بندے اجے وی تنقید کر رہے نیں، میں پچھنا صرف ایہہ اوہناں کولوں یا باقی عوام کولوں کہ جیہڑے اوہ چار یا پنج لوگ صرف ہن جنہاں نے اوہ کلچر ڈے they اتے تنقید کیتی ہے، جیہڑے اتنے پروگرام، ایہہ اچھے پروگرام ہوئے نیں، اوہناں وچوں وی کسے کمنٹ کیتا ہویا کہ پروگرام بہت اچھا ہے تے اس طرح دے پروگرام ہونے چاہیدے نیں، یا صرف اوہ اس تاڑ وچ بیٹھے ہوئے نیں کہ کوئی وی اجیہی شے ساڈے ہتھیں آوے جس نوں اسیں اچھال کے اک نام نہاد پروپیگنڈا کر سکیے؟ ایہہ فیصلہ تہاڈے ہتھ ہے۔ سارے سجناں دا بھلا جی، بہت شکریہ۔